مزار دے اتے جس وقت کسی دربار دے اتے جانے ہاں اس وقت اوتھے جا کے غلط قسم دیاں روایات نو استعمال نہ کریا کرو، بلکہ اللہ دے ولیاں دے درباراں دے اتے جا کے دعا منگن دا طریقہ کی ہے کہ یا اللہ اے تیرا نیک بندہ سی، ان ساری زندگی تیرے احکامات دے مطابق گزاری ہے، تو انہاں دے اتے راضی ہو گیا ہے، اے بندے او نے کہ جنہاں دے اتے تو اپنا انعام فرمایا ہے، یا اللہ انہاں انعام یافتہ بندیاں دا صدقہ ساڈیاں مشکلات نو آسان فرما دے۔ اے طریقہ کار ہے، ٹھیک ہے نا جی۔ اور دوسرے نمبر تے جا کے اتے تعظیماً جھکنا یا سجدہ کرنا یا قبر دا طواف کرنا یا جناب والا جا کے اتے گوڈے مودے مار کے دوویں ہاتھ لا کے تے قبر دا بوسہ لینا، اے بالکل عقیدہ اہل سنت دے اندر جائز نہیں ہے، بلکہ 2-3 ہاتھ دور کھڑے ہو کے پیراں والی سائڈ تے کھڑے ہو کے دعا منگو، فاتحہ خوانی کرو، انشاءاللہ اللہ تعالیٰ دی ذات اپنیاں کرم نوازیاں فرما دین گے۔ اور لب دا بھی انہوں ہی ہے جیڑا صرف اتھے دنیا ویکھن واسطے جاوے، دنیا نو بخان واسطے جاوے یا میلہ ویکھن واسطے جاوے نا، انہوں کدی کچھ نہیں جے لبا، جیڑا حضور دی شریعت دا پیغام لے کے جاوے انہوں سب کچھ ہی لب جاندہ ہے، انہوں ہر چیز مل جاندی ہے۔ میں پہلے تقریر دے شروع تے بات عرض کیتی ہے، اکثر تسی ویندے ہوو گے اے جناب 5-7 اونٹ نے، اونا اونٹاں دے اتے جناب چُلاں پائیاں نے، کہے تے لال کپڑا پایا ہے، کہے تے کھٹا کپڑا پایا ہے، کہے تے جناب والا پیلے رنگ دا، کہے تے نیلے رنگ دا کپڑا پایا ہے، اتے جناب چولے لمکائے نے، اتے ٹیپ لگی ہوئی ہے، کوئی نعت لا کے جناب یا کسی نے قوالی لائی ہے، تے دروازے گلیاں دے اندر جی فلانے بابے دا عرس ہے پاؤ حصہ، اب فلانے بابے دا میلہ لگا پاؤ حصہ۔ واللہ خدا دی عزت دی قسم اٹھا کے ممبر رسول تے بہ کے گل کرنا وا پیا، اے ولیاں دا درس نہیں ہے، اے اولیاء دا درس نہیں ہے۔ اللہ دے نیک بندے، میں پہلے عرض کیتا ہے، جڑے اللہ دے نیک بندے اور ولی ہوندے نے انہاں نوں بوئے جا کے منگن دی لوڑ کوئی نہیں پیندی، لوگ آپ چل کے اتھے ٹر جاندے نے، انہاں نوں دروازے جا کے تلیاں کرن دی ضرورت کوئی نہیں جے پیندی، کیونکہ گردن کو جھکا دیتا ہے خیرات کا پتھر، جہان میں مانگنے والوں کے سر کبھی اونچے نہیں ہوتے۔ اللہ دے ولی جڑے ہوندے نے وہ منگن والے نہیں جے ہوندے، بلکہ وہ تے عطا کرن والے ہوندے نے۔